اس دے مطابق انہاں نہ رکھیا حرب، جنگ، لڑائی۔ میرے آقا نے فرمایا حرب نہیں، حسن۔ میرے نبی نے وہ نام بدل دیتا، وہ نام نہیں رکھنا، جڑا نام غلط ہویا میرے نبی بدل دینے ہیں۔ جس نام دا معنی بھی ٹھیک نہ ہویا میرے نبی بدل دینے ہیں۔ جس نام وچ شرک پایا جاوے وہ نام ہی میرے نبی بدل دینے ہیں۔ تواڈے چوں کتنے لوگ جاننے ہیں حضرت ابوبکر دا جاہلیت دے زمانے چ کے نام آئی؟ عبد الکعبہ، عبد الکعبے کا بندہ۔ میرے نبی نو اے نام ہی پسند نہیں آیا، بندے دی نسبت کعبے والے پاسے ہوے۔ میرے نبی نے حضرت ابوبکر دا نام بدلیا، فرمایا عبد الکعبہ نہیں، عبداللہ۔ کہ نہ رکھیا میرے نبی نہ بدل دینے ہیں جڑے غلط ہوئے نا۔ میرا یہ موضوع نہیں، لیکن جڑے تعلیم یافتہ لوگ بیٹھے، پڑھے لکھے لوگ بیٹھے، علماء بیٹھے، انہاں نال میں ایک گل کرنا چاہنا، اگر معاویہ نام ہی بہتر نہ ہویا تو میرا نبی اس نو بھی بدل دے گا، اس نو بھی بدل دے گا میرا نبی۔ جڑا نام ہی مناسب نہیں لگدا میرا نبی اس نام نو فرمایا حرب نہیں، حسن۔ گھٹی میرے نبی نے لائی، کانے چازان میرے نبی نے آکھی، نام میرے نبی نے رکھیا۔ پرورش حضرت حسن دی سیدہ فاطمہ دی جھولی جھوئی۔ اس پرورش دا اثر ہے۔ پتہ نہیں جڑے ذمہ دار تے جٹ بیٹھن وہ میری گل سمجھ پاسن کہ نہ سمجھ پاسن، پڑھیا لکھا طبقہ میری گل ضرور سمجھ سی۔ حضرت حسن حضرت علی تو بعد خلیفہ بنے ہیں، پتہ ہی نہیں کہ کوئی نہ کہ بنے ہیں، امیر المومنین بنے ہیں، خلیفۃ المسلمین بنے ہیں۔ 6 مہینے، کتنے مہینے؟ 6 مہینے کتنیاں صوبیاں تے حکومتیں، 40,000 فوج کولے، بیت المال ہے، بیت المال ہے، فوج ہے، گورنر ہیں صوبیاں چ، حامی ہیں۔ لیکن حضرت حسن نے مسلماناں دیاں 2 جماعتاں دے درمیان صلح کروان واسطے اقتدار دی قربانی دے دیتی۔ خود تساں سن لیا تے میں آکھ لیا، تساں سن لیا تے میں آکھ لیا، ذرا تہ تے اترو یار۔ او دے چھوڑنے سوکھے ہوندے، چھوڑدا کوئی اودا؟ اے محلیاں چ نہیں بندیاں ویلفیئر سوسائٹیاں نکیاں نکیاں ایڈیاں ایڈیاں، او دا جڑے چیئرمین بن جائے او جان نہیں چھوڑدا، چھوڑدا کوئی جان؟ جماعتاں دے عہدے دار عہدہ چھوڑنا معمولی جی عہدہ، کوئی نہیں چھوڑدا، کوئی نہیں چھوڑدا۔ اتھے 40,000 فوج تلے، صوبیاں تے حکومت، امیر المومنین، لیکن پرورش پائیے نا فاطمہ دی جھولی چ۔ حضرت حسن نے مسلمانہ دے اتحاد واسطے، اتفاق واسطے خلافت نو کے کر دیتا؟ قربان کر، اقتدار قربان کر دیتا، سب چیز قربان کی، پرورش کہندی گو دے چھوئی ہے۔ تہاڈا کے خیال ہے یہ جڑی ماں دی جھولی ہے یہ انہی ہی ہے؟ یہ پہلا مدرسہ ہے بچے دا، یہ پہلی درسگاہ ہے بچے دی، ماں دی جھولی۔ جس طبیعت اور مزاج دی ماں ہو سی نا انہی یار بچہ پرورش پاسی۔
जिन्हां दियां शादियां हो चुकियां तुसां भुगतो भुगतो, ते जिन्हां दियां नहीं होइयां ना ना वो बड़े आजाद हैं। जिन्हां दियां नहीं होइयां ओ मेरी गल सुनो, जिस औरत दी गोद विच तेरे बच्चे पलने वो औरत अगर अच्छे घराने दी नहीं, इज्जत वाले घराने दी नहीं, खुद इज्जत वाली नहीं, तेरे बच्चियां नू किंजे पालना सी? वेधियो दीनदारी। और नौजवानों, कदी शादी करदे हो या ये भी वेख्या ने दीनदारी वेखी ने? कदी दौलत वेखदे हो? दौलत हुण मेरे वाले पासे तवज्जो करो। बोल हुण तुहाडे वाली गल आई तो कोई चुप कर गए हो के वेदे हो? मां प्यो भी आदे नो दौलत वेदे, जमीन है, लड़की का जहेज कितना आएगा, इो वेदे हो ना। हुसन दूई शय केड़ी है? खूबसूरती। मेरे नबी ने फरमाया किसी औरत से शादी की जाती है माल की वजह से, हुसन की वजह से, जमाल की वजह से और दीन की वजह से। मेरे नबी ने फरमाया दीन देखा करो, दीन देखा करो। वो लड़की इज्जत वाले घराने दिए, मुअज्जज घराने दिए, अच्छे घराने दिए, बा पर्दा है, बा हया है, तालीम याफ्ता है। पहले जमाने च लोग ये वेखते होंगे, पहले जमाने च लोग ये वेखते होंगे दीन। क्यों? कल तेरी औलाद उसकी गोद पलनी। गल लंबी होती चली जासी, मैं मुख्तसर करना चाहता। मन तो लिहाज है। हजरत अली दे दूसरे बेटे का नाम है हुसैन। ये हजरत हसन तो छोटे हैं। इन्हों भी घुट्टी मेरे नबी ने लाई। इन्हों दे कान च भी आजान मेरे नबी ने आखी। इन्हों का नाम ही मेरे नबी ने रखिया। हजरत अली वत ना हरब रखे आई। हजरत हुसैन का नाम के रखिया ने? हर्ब, लड़ाई, जंग। मेरे नबी ने फरमाया हर्ब नहीं, हुसैन। इन्हों मेरे नबी ने मोढे ते सवार किया। पुछण वाले हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हु को पूछया, वो बच्चे हैं छोटे जहे, हुसैन सवारी तो बड़ी चंगी लदी आई, कायनात दा ताजदार है, इमामुल अंबिया है, रहमतुल लिल आलमीन है, शफीउल मुज़निबीन है, खातमुन नबिय्यीन है, हौज़े कौसर दा साकी है, रोज़े माशर दा शाफी है, मकामे महमूद दा दूल्हा है। हुणे कारी साहब पढ़ रहे हैं ना, तिलावत कर रहे हैं ते तू सुभान अल्लाह आख रहा है, तू समझ को नहीं पी आती। इस ऐत अल्लाह आख के रहा, तुम समझ नहीं आ रही। उस कहते ना पढ़िए व कुरान अल फज्र, इन्ना कुरान अल फज्र काना मशहूदा व मिनल लैल फतहज्जद बिही नाफिलतन लक असा अन यबअसका रब्बुका मकामम महमूदा। उलमा बयान करते रहते हैं, तो सुनते रहते हो। बंदे आलवी कोल भी सुनो। वमिनल लैल, रात के कुछ हिस्से में फतहज्जद, उठिए, नरम बिस्तर छोड़िए, नींद कुर्बान कर दीजिए, रात के कुछ हिस्से में उठ के मेरे नाल प्यार दियां गल्लां कीता कर। वमिनल लैल फतहज्जद बिही नाफिलतन लका, ए तहज्जुद दी नमाज
صرف تیرے واسطے ضروری ہے، تیری امت واسطے ضروری کوئی نہیں ہو، پڑھن تا ثواب ہے نہ پڑھن تا گناہ کوئی نہیں، لیکن تواڈے واسطے ضروری ہے نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقام محمودہ۔ انہاں لوگوں نے تو پتہ نہیں سمجھ آنی ہے کہ نہیں علماء کرام تو اگر مانا بندیالوی دا پسند آ جائے، علماء ویسے سبحان اللہ آکھنے تے داد دینے کنجوس بڑے ہوندے ہیں، لیکن چلو داد دے دے بھی بندیالوی چنگا ترجمہ کر گیا ہے۔ عسیٰ ان یبعثک ربک مقام محمودہ، جدہ ساری دنیا سہ جائے نا، نرم و گداز بستر تے آرام دی نیند ستی ہوئے نا، میرے پیغمبر تو میرے سامنے نفلاں دے اندر کھلو جایا کر، کل اسامی تے تن مقام محمود تے کھلارنا ہے نا۔ عسیٰ ان یبعثک ربک مقام محمودہ، ساری کائنات دے سامنے اے حسن تے حسین نو موڈیاں تے چان والا کون ہے؟ اے کیڈی عظیم شخصیت ہے جڑا مقام محمود دا دولہ ہے، جڑا آخریا آنا سید ولد آدم یوم القیامہ ولا فخرہ، قیامت کے دن تمام اولاد آدم کا سردار میں ہوں گا، ولا فخرہ، اور مجھے اس پر فخر بھی کوئی نہیں۔ قربان جاواں اپنے نبی دی آئزی تے یار، تہ چتر کے سنیا کرو یار، آئزی تو ویکھو، کوئی تکبر نہیں، کوئی غرور نہیں، تواضع ویکھو، عاجزی ویکھو، انکساری ویکھو، فرمایا ولا فخرہ، مجھے اس پہ کوئی فخر نہیں، وانا اول شافعی یوم القیامہ، قیامت کے دن سب سے پہلے شفاعت کے لیے میں نے لب کھولنے ہیں، انا اول شافعی یوم القیامہ واول مشفع یوم القیامہ، اور میں ہوں کہ قیامت کے دن سب سے پہلے میری شفاعت قبول کی جائے گی۔ حسنین کریمین نو موڈیاں تے چان والا کون ہے؟ بڑی عظیم ہستی ہے۔ میرے نبی نے فرمایا سارے انبیاء جواب دے گئے، قیامت والے دیہڑے سارے انبیاء جواب دے گئے، لست لہا ایتو نوحا، حضرت نوح آدھے لست لہا ایتو ابراہیم، حضرت ابراہیم آدھے لست لہا ایتو موسیٰ، حضرت موسیٰ آدھے لست لہا ایتو عیسیٰ۔ علماء کرام بندیالوی پھر ایک گل کرنا چاہتا اور بالکل نویں کرنا چاہتا، مسند احمد نے یا بخاری نے نقل کی، انہاں دو چو ایک کتاب نے نقل کیتا، میں یقینی طور تے نہیں آ سکتا بھی کیڑی کتاب نے نقل کی، مسند احمد یا بخاری۔ میں عربی پڑھساں لیکن اتنی آسان عربی ہے کہ تو سمجھ آ جاسی، سمجھ آ جاوے تو سبحان اللہ نالے فضا گونج جانی چاہیے۔ حضرت عیسیٰ کول ساری خلقت پہنچی، رب نال گل کرو، حساب کتاب پیچھے بھی تو شروع کرنا، ذرا جلدی شروع کرے، میدان معاشر دی سختی تو نجات ملے۔ حضرت عیسیٰ دے لست لہا، میرا اے منصب نہیں، اے تو محمدن وہو خاتم النبیین، محمد عربی کے پاس جاؤ، ان پر رب نے نبوت کا دروازہ بند کر دی،
ہن خلقت سوچ سوچ کے جا رہی ہے. پہلے ایک نبی کول گئے، اس آخیا انہاں کول ٹر جاؤ، انہاں کول ٹر جاؤ، انہاں کول ٹر جاؤ، انہاں کول ٹر جاؤ، تے جیندے کول ہن جا رہے ہاں، اس تو پیچھے ہے بھی کوئی نہیں. یہ خلقت سوچ دی جا رہی ہے، سوچ دی جا رہی ہے. پھر حوالہ پیش کر رہے ہیں مسند احمد یا بخاری. ایک حوالہ مسند احمد ہے، ایک بخاری چ. ایک خلقت جڑے حضرت میرے نبی دے دروازے تے آئی میدان معاشر وچ، خلقت نے آکھیا خلقت بڑی تنگ ہے، حساب کتاب بعد وچ رب شروع کرنا، سفارش کرو ذرا جلدی شروع کرے. تے خلقت آدھی ہے انتا، تو میرے پاس توجہ کرنی، انتا محمد الرسول اللہ و خاتم النبیین. اے تو کہ سمجھ دیو آکھن والے کون ہیں؟ مومن؟ نا، یہودی، عیسائی، مجوسی، ہندو، سکھ، مرزائی، میرے نبی دے خاکے بڑھان والے، دہریے، رب دے منکر، ساری خلقت میرے نبی دے دروازے تے اے اقرار کر رہی ہے تہاڈے تے نبوت دا دروازہ بند ہے. پھر عربی پڑھن لگا، اتنی آسان ہے کہ ترجمہ من نہ کرنا پوے. تہاڈی سبحان اللہ دسے تو سمجھ گئے ہو. ہر نبی آتا ہی لستو لہا، لستو لہا، میرا یہ منصب نہیں. کسی اور کول جاؤ تے جنا خلقت میرے نبی دے دروازے تے آئی، میرے نبی نے آکھیا آنا لہا، آنا لہا، آنا لہا. یہ تو منصب میرا ہے. تساں کتھے پھر دے رہے ہو، تساں کتھے پھر دے رہے ہو. اے رب نال میں گل کر، ہر قسم دی دھڑے بندی تو ہٹ کے میری گل سننی، ہر قسم دی دھڑے بندی ہٹ دھرمی. دیوار تے بھی نصیحت لکھی ہوئے نا تے بندے نو من لینی چاہیے. اے نہیں ویکھنا چاہیے بھی آکھن والا کون. میری گل ذرا غور نال سن. میرے نبی شفاعت کرن واسطے مقام محمود تے آ گئے. اسا یب آسا کا ربو کا مقامم، جس کا وعدہ قرآن چ ہے. حالے تھوڑی دیر بہو، پیچھے بنجے. ہاں تو میری آواز آ رہی؟ پچھلے لوگوں نو آ رہی؟ اساں یب آسا کا ربو کا مقام محمودا، میرا نبی شفاعت کرن واسطے مقام محمود تے آ گیا. جتنیاں گلاں پڑھدا چلا جا رہا کعبہ دے رب دی قسم حدیث چ پڑھ رہا. میرے نبی دے ارشادات ہیں. میرے نبی نے فرمایا میں سر سجدے